دل بولے آنا او جیڑے آ بیٹھے او لا بیٹھے، او جیڑے آ بیٹھے نال لا بیٹھے، سارے جگ نوں بھل بلا بیٹھے، صدیقی سلام اونا دی عظمت نو، جڑے یاری نبی نال لا بیٹھے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ رب العالمین بیان کر دینے والذین معہ اشداء علی الکفار، میرے صحابہ اونے جڑے کفار دے واسے ننگیاں تلواراں ثابت ہویا کر دینے۔ اللہ بیان کر دینے میرے نبی دے صحابہ آپس دے اندر بڑے رحم دل ہویا کر دینے، تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ، اسی دیاں چک چک کے رب دیاں رضاماں تلاش کیتا کر دے۔